دوسرے نمبر تے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ ایک دفعہ مسجد نبوی دے اندر آئے صحابہ اکرام نے فرمایا کہ ممبر اتھے رکھ دیو۔ جدو ممبر رکھیا گیا اللہ دے پاک پیغمبر نے ممبر دی ایک سیڑھی دتے قدم رکھیا تے فرمایا آمین، ول دوسری دتے رکھیا تے فرمایا آمین، ول تیسری سیڑھی دتے قدم رکھیا تے ول فرمایا آمین۔ جدو مجلس برخاست ہوئی ہے تو صحابہ اکرام نے پوچھا کہ یا رسول اللہ ما کننا سمعنا، اساں اج تو پہلے ہی ہو جائے کلمات تواڈے کول کوئی نہ سنے، اج تواڈے کلمات جڑے انداز گفتگو آئی ممبر تے چڑھ دے ہوئے اج تو پہلے کدی نہ سنے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ جدوں میں پہلی سیڑھی تے قدم رکھے تا حضرت جبرائیل امین آکھیا کہ او بندہ ہلاک تے خرق ہو جاوے، ختم ہو جاوے، برباد ہو جاوے جس نے ماہ رمضان دا مہینہ پایا تے ول اللہ کو اپنی مغفرت نہیں کرا سکیا۔ ول اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدوں میں دوسری سیڑھی تے قدم رکھیا ہے تے جبرائیل امین نے یہ دعا کیتی ہے کہ جدوں تہاڈا نام نامی اسم گرامی آوے تے او درود نہ پڑے بخیل بن کے بیٹھا رہ ونجے او بندہ بھی ہلاک ہو ونجے۔ ول تیسرے نمبر تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدوں میں تیسرے نمبر تے تیسری سیڑھی تے قدم رکھے جبرائیل امین نے آکھیا کہ او بندہ بھی ہلاک ہو جاوے جس دے والدین اس دی زندگی دے اندر آئیں تے اس نے خدمت کر کے انہاں دی جنت نہیں لئی، او بندہ بھی ہلاک ہو جاوے۔ ویکھو اس دعا دا اثر، ویکھو دعا منگن والا سید الملائکہ سارے فرشتیاں دا سردار جبرائیل امین نوریاں دا سردار ہے تے دعا آمین آکھن والا سید الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء سارے نبیاں دا شہرہ بن کے آمن والا محمد الرسول اللہ او آمین آکھن والا تے نوریاں دا سردار دعا منگن والا ہے۔ ول اس دی قبولیت دے اندر تا شک کوئی شک بھی نہیں ہونا۔ اس واسطے جدوں تہاڈی زندگی دے اندر والدین ونجن تاں انہاں دی خدمت کر کے تے انہاں دے کول دعا لو، بد دعا لون دی اجازت کوئی نہیں۔